بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب میں انشاءاللہ ایک ہمارا ننا منا بچہ کل ہی اس نے حفظ القرآن مکمل کیا ہے۔ کیا نام بچے کا؟ عبد الوہاب بھائی گلزار احمد کا بیٹا، وہ صرف چھوٹا سا اپنا سبق سناتا ہے۔ اس کے بعد ہمارے بھائی فاضل حضرت مولانا میر امین عباس صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ تعالی بیان فرمائیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ولا يحسبن الذين كفروا سبقوا أنهم لا يعجزون، وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل ترهبون به عدو الله وعدوكم وآخرين من دونهم لا تعلمونهم الله يعلمهم، وما تنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون، وإن جنحوا للسلم فاجنح لها وتوكل على الله إنه هو السميع العليم۔ صدق اللہ العظیم۔ لا تخیر قاری القرآن ماشاءاللہ بہت ہی خوبصورت انداز نال اللہ دا قرآن نبی کریم دا فرمان انشاءاللہ سنان گے حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ تعالی۔ اللہ تعالی انہاں دی زندگی اندر برکت عطا فرمائے۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ والله جعل لكم من بيوتكم سكنا، وقال صلى الله تعالى عليه وسلم لا تجعلوا بيوتكم مقابر، کر غور تو اپنے پچھلیاں تے
کہ وہ دنیا تے کی کر گئے کچھ آخری سامان لیندے ہیں تے کچھ بڑھڑے ہو کے مر گئے کچھ کر لے عابد دنیا تے نہ مر جویں پہلے مر گئے اے زندگی وانگ ہے پتیاں دے کچھ جڑنے ہیں کچھ جڑ گئے۔ مختصر حمد و صلاۃ تو بعد انسان دی اہم ترین ضروریات وچوں ایک اہم ترین ضرورت انسان دا گھر اور او دا اپنا مکان ہے، بلکہ صرف انسان دا ہی نہیں، اللہ دی زمین تے موجود ہر مخلوق دی ضرورت او دا گھر ہے۔ کیڑی مخلوق جدا گھر نہیں ہوندا؟ اے کھڈاں بلاں سوراخ، چونٹیاں دے گھر، بتھنگیاں دے گھر، پروانیاں دے گھر، سپاں دے گھر، اور ندی نالے دریا سمندر مچھلیاں دے گھر، کچھمیاں دے گھر، مگرمچھاں دے گھر، اور غاراں کچھاراں شیراں دے گھر، اور بڑے بڑے خونخوار درندیاں دے گھر، اے آلنے گھونسلے طوطیاں چڑیاں پرندیاں دے چرندیاں دے گھر، اور کوٹھے کوٹھیاں بنگلے مکان انساناں دے گھر، حتیٰ کہ خانہ کعبہ اللہ دا گھر جو سمد ہے، غنی ہے، سبحان ہے۔ الغرض دنیا تے موجود ہر مخلوق دا گھر ضرور ہے، اور گھر دی اتنی اہمیت ہے، اتنی ضرورت ہے کہ بندہ دنیا کائنات دے جڑے مرضی کونے تے ہوئے مڑ کے واپس اپنے گھر ہی آنا ہے۔ بعض دفعہ انج بھی ہوندا ہے کہ بندے بیرون ملک روزی دی تلاش اندر گئے ہوئے اتھے مر جاندے ہیں، فوت شدہ بندیاں دیاں ڈیڈ باڈیاں بھی واپس گھر ہی آ رہی ہیں، اور گھر بنان تے کنی بندہ محنت کردا ہے، نکا نکا تنکا کٹھا کر کے چڑیاں پرندے اپنا گھر بنا، ذرہ ذرہ مٹی دا لے کے پروانے بتنگے اپنا گھر بنا دے، خون پسینے دی کمائی لا کے ایک ایک اٹ جمع کر کے جوڑ کے انسان اپنا گھر بنا دے۔ کیوں گھر کیوں بنا دے؟ مقصد کی؟ ہر کام دا کوئی نہ کوئی مقصد ہے، تو انسان دی ایڈی اہم ضرورت ہے کہ تو بغیر سردہ ہی نہیں ہے، کیوں؟ یہ دا مقصد کی؟ اے دے اللہ نے دو مقصد بیان کیتے ہیں، کنے؟ تھوڑا تھوڑا بولو، تاجے تاجے تسی روجے رکھے نے تے نوے نوے ویلے ہوئے ہو تو تھکے پے ہو لگتا ہے، تھوڑے دیر جاگ رہے ہو ماشاءاللہ؟ اچھا چلو پھر ٹھیک۔ گھر بنان دے دو مقصد اللہ پاک نے بیان کیتے ہیں، ایک سورۃ الشعراء اندر اور ایک سورہ النحل دی آیت نمبر 80 اندر۔
تو میں سورہ النحل دی آیت نمبر 80 تو اپنی گفتگو دا آغاز کر رہا ہوں. تسی ذرا توجہ نال بات نو سننا ہے. عام روٹین تو ہٹ کے ذرا گفتگو ہوئے گی. شاید اگر تسی بہت ہی توجہ نہ کرو تو تانوں بورنگ ہو جائے گی. اگر پوری توجہ کرو گے تو پھر گل دا فائدہ ضرور ہوئے گا. میری کوشش ہوتی ہے کہ ہمیشہ وہ گفتگو کیتی جائے کہ جدا عوام الناس نو 200% فائدہ ہو جائے. اللہ پاک برکت دے. حضرت قاری بلال صاحب نے بہت خوبصورت گفتگو فرمائی. اللہ انہاں دی زندگی اندر، علم اندر، عمر اندر، جوانی اندر اللہ برکات دا نزول فرمائے. غور کرنا، توجہ کرنا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے. فرمایا واللہ جعل لکم من بیوتکم سکنا. فرمایا کائنات دے لوگو اللہ پاک نے تہاڈے لئی تہاڈے گھرانوں بنایا، تہاڈیاں کوٹھیاں تے مکاناں نوں بنایا. اللہ سنیا گھر بنان دا مقصد کیا ہے؟ کیوں تسی سانو انہی عقل دیتی، انہی سمجھ دیتی؟ ہر مخلوق نو اینا دماغ کیوں دیتا ہے کہ وہ اپنا مکان بنائے، اپنا گھر بنائے، اپنا آلنا بنائے، گھونسلہ بنائے. فرمایا واللہ جعل لکم من بیوتکم سکنا. اسیں یہ سارا کچھ تاں کیتا ہے تاکہ تانوں گھر اندر سکون مل جائے، گھر اندر قرار مل جائے. بندہ کئیاں میلاں تو تھکیا ٹوٹیا واپس آندا ہے، گھر آندا ہے، آرام گھر آ کے کردا ہے، ریسٹ گھر آ کے کردا ہے. اسی چونکہ سفراں تے رہن والے لوگ ہاں، کدی کدی انج ہوندا ہے 400 کلومیٹر سفر کیتا ہے تے گھر پہنچن تے رہ گیا 50 کلومیٹر یا 100 کلومیٹر تے کسے نے کہہ دیتا ہے ایتھے آرام کر لو، ایتھے میرے گھر سو جاؤ. اے سی بھی موجود ہے، آرام دے کمرہ بھی موجود ہے. ہزینوں کو کہنے آؤ نہیں یار، جڑا سکون گھر آنا ہے وہ ایتھے آنا، ایتھے نہیں آنا. کیونکہ اس واسطے واللہ جعل لکم من بیوتکم سکنا. گھران دا پہلا مقصد اللہ پاک بیان فرماتے نے گھر سکون واسطے نے. ہن قرآن پاک دی دوسری آیت تے غور کرنا. اے سورۃ الشعراء اللہ فرماتے نے وَتَنْحِتُونَ مِنَ الْجِبَالِ بُيُوتًا آمِنِينَ. فرمایا کائنات دے لوگو اللہ پاک قوم عاد نو مخاطب کر کے فرماتے نے اے قوم عاد دے لوگو تنحتون من الجبال، تسی پہاڑا نو کرید دے ہو، تسی پہاڑا نو تراش دے ہو. قوم عاد اتنی طاقتور قوم گزری ہے، مفسرین نے لکھا ہے ان کے قد اتنے دراز تھے جویں کھجور لمبی دا تنا نہیں ہوندا، ایڈے ایڈے قد سن انہاں دے تے پاور فل تے طاقتور ہوندے سن کہ کئیاں پہاڑاں نو ہاتھ وچ چک کے پڑا کر دیندے سن. اینج ہاتھ تے پہاڑ رکھنا تے پرا کر دے. ایڈی ایڈی طاقتور قوم. اللہ اللہ توجہ کرنا قدرات ذی وقار.
غور کرنا اللہ پاک اس قوم نو مخاطب فرماتے نے فرمایا وَتَنْحِتُونَ مِنَ الْجِبَالِ بُيُوتًا آمِنِينَ فرمایا قوم آپ دے لوگو تسی پہاڑاں نو تراش دیو تراش کیوں نام دے اندر اپنے گھر بنا دیو کیوں آمینین تاکہ تانوں گھرام دے اندر امن مل جائے لہذا پتہ لگا گھر بنام دا دوسرا مقصد امن ہے بار بارش بڑی پیندی ہوئے بندہ گھر داخل ہو جائے کہندا ہون خیر ہے بار طوفان چلدا ہوئے بندہ طوفان دے اندر کسی نہ کسی طریقے نال دوڑ کے اپنے گھر بڑھ جائے کہندا ہون خیر سلائے اللہ اللہ اپنی بیوی نو بھیج دے اپنی بیوی نو کہندا تو بچیاں نو لے کے چلی جاؤ او بس اندر بہ گئی سواری تو اتری فون ملا لیندا ہے ہن کہندا نالے ٹری جا تے نالے کال چلدی رہن دے کتھے پہنچ گئی ہیں میں جی ہن کلونی وچ پہنچ گئی ہاں ہن کتھے پہنچ گئی ہیں ہن اپنے مکان والی گلی وچ پہنچ گئی ہاں ٹری جا فون چلدا رہن دے ہن کتھے پہنچ گئی ہیں ہن میں گھر داخل ہو گئی ہاں تے کہندا ہن بند کر دے ہن خیر سلائے ہن تو گھر پہنچ گئی ہیں کی پتہ لگا وَتَنْحِتُونَ مِنَ الْجِبَالِ بُيُوتًا آمِنِينَ اللہ پاک فرماندے نے گھر تاں بنائے جاندے نے تاکہ گھراں دے اندر امن مل جائے حضرات ذی وقار اللہ پاک دے قرآن پاک دیاں میں دو ایتاں تانوں سنائیاں دو ایتاں دے وچوں گھراں دے دو مقصد نکلائے ایک سکون نکلیا ایک امن نکلیا لیکن آپا جدو دنیا تے نظر دوڑانے آپا نو پتہ کی لگدا ہے فلانا بندہ اپنے گھر دے وچ سی گھر دے بیڈ روم دے وچ سی اپنے بیڈ دے اتے بیٹھ کے انہیں خودکشی کر لئی فلان لڑکی نے اپنے گھر دے اندر پنکھے نہ لٹک کے پا لے لیا فلان بندہ گھرے مر گیا فلان بی بی انہوں گھروں ڈر لگدا ہے رات نو گھروں ڈر کے باہر بھج جاندی ہے سر تے دوپٹا بھی نہیں لیندی او دے گھر والے پھڑ کے انہوں گھر لے کے آندے نے او کہندی ہے مینوں گھرے سکون نہیں آندا مینوں گھرے چین نہیں آندا کئی بندے آگے کہندے نے مولانا کو توید کر دیو حالانکہ تعویذ جائز نہیں کہا توید کرانا ہی آخر میں گھرے وڑدا جانا ماں تے مینوں انج لگدا ہے جویں میں جیل وچ جا کے آواں مینوں گھر وچ سکون نہیں آندا یارو گل کڈی عجیب ہے قرآن کہندا ہے گھر سکون واسطے نے گھر امن واسطے نے ساڈیاں دھیاں بہناں گھروں باہر بھج دیاں پیاں نے گھراں وچ بندے خودکشیاں کردے پئے نے یار کوئی گل تے ضرور ہے قرآن کہندا گھر امن دا ذریعہ ہے قرآن کہندا گھر سکون دا ذریعہ ہے ایتھے گھرے بندے خودکشی پہ کردے نے ایتھے گھروں ماواں بہناں باہر پیاں نسدیاں نے کہندیاں نے گھرے سکون نہیں یہ دو گلاں متضاد ہو گئیاں قرآن کہندا سکون ہے اے کہندا مینوں گھرے سکون نہیں لبدا قرآن کہندا گھر امن دا ذریعہ ہے اے کرے خودکشی پیا کردا ہے دوواں گلاں چ ایک گل ضرور ہے قرآن تے غلط ہو نہیں سکدا رسول اللہ دا فرمان تے غلط ہو نہیں سکدا البتہ پھر ساڈے گھر ہی غلط نے ساڈے گھراں دے طور طریقے غلط نے ساڈے گھراں دے انداز غلط نے کیونکہ انی جرت تے کسے وچ بھی نہیں تے نہ جو ہو سکدا ہے کہ قرآن غلط ہوئے نبی پاک دا فرمان غلط ہوئے آج آ کے ساڈے گھر غلط نے جدی وجہ تو سانو کرے سکون نہیں ملدا تو سانو کرے امن نہیں ملدا میری بات یہاں تک آپ کو سمجھ میں آئی کہ نہیں آئی قرآن تے غلط نہیں ہو سکتا پھر یہ مطلب ہے یا اسی غلط ہاں یا ساڈے گھر غلط ہیں آؤ آپ اپنے اپنے گھراں دا جائزہ لیں رولا کی وجہ کی
اللہ اللہ توجہ کرنا. میری بات سمجھ بھی آ رہی کہ کوئی نہیں؟ گل سمجھے چ مشکل تے نہیں ہو رہی؟ اللہ اللہ توجہ کرنا. قدرہ تیزی وقار غور کر دے جانا درا. میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے چلے جانا. حضرات تیزی وقار اسیں اپنے گھراں دے اندر 5 کام انج دے کیتے ہوئے نے جیدی وجہ تو ساڑھے گھراں وچ امن نہیں رہ گیا، ساڑھے گھراں وچ سکون نہیں رہ گیا. اگر اسیں اپنے گھراں دے اندر 5 طرح دے اصول اپنا لئیے گھراں اندر امن آ جائے گا، قرار آ جائے گا. توجہ کرنا، غور کرنا. سب تو پہلا کام کیڑا کرنا ہے؟ اپنا مکان بنا اس جگہ تے بنا جڑی جگہ امن والی ہووے. اپنے بیوی بچیاں نو ایسی جگہ تے رکھ جڑی کلونی امن والی ہووے. اپنا مکان تے کوٹھی اوتھے بنا جڑا پنڈ امن والا ہووے، جڑا شہر امن والا نہ ہووے. اوتھے اپنے بچیاں نو نہ رکھیا کر جڑا پنڈ امن والا نہ ہووے. اوتھے اپنے بچیاں نو نہ رکھیا کر. گھر واسطے امن سب تو پہلی شرط ہے. کتھے لکھی ہے قرآن پاک اندر؟ سیدنا حضرت ابراہیم علیہ السلام اپنے بیوی بچیاں نو لے کے چل پینے دمشق وچوں نکلے نے. دمشق وچوں اپنی بیوی نو نال لیا ہے، اپنے بچے نو نال لیا ہے تے آگے نے جناب کی جگہ تے اتھے مکان بنا چاہتے نے، اپنے بیوی بچیاں نو بسانا چاہتے نے. تے اللہ پاک کو دعا کر دینے فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ جَعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا. اے میرے اللہ پاک میں جس جگہ تے اپنے بیوی بچیاں نو بسانا چاہنا، اللہ اس جگہ نو امن والا بنا دے، اللہ اس شہر نو امن والا بنا دے. اللہ سونیا میں بیوی بچیاں نو تے بسانا چاہنا وہاں جتے امن ہوئے. جتھی امن نہ ہوئے ہوتے بیوی بچیاں نو رکھنا ہی نہیں چاہیے. اللہ اللہ میں قربان داواں. حضرات تیزی وقار گھر واسطے امن ایڈا ضروری ہے. وہ گھر گھر نہیں جتھی امن نہ ہوئے، گھر ہوندا ہی ہوئے جتھی امن ہوئے. اللہ اللہ نبی پاک علیہ السلام نے مکہ فتح کیتا. میرے پیغمبر فاتحہ نامداد نال مکے چ داخل ہو رہے نے تے میرے پیغمبر دے صحابہ انجت وچ تلواراں پھڑیاں نے تے نالے مکے وچ داخل ہوندے نے تے نالے نعرہ لگاندے نے کہندے نے الیوم یوم الملحمہ. اج بوٹیاں بوٹیاں کرم دا دینے، اج گوشت کرم دا دینے. آپ میں سے بہت سارے لوگ عرب ممالک میں جاتے ہوں گے. عرب ممالک میں جو کسائیوں کی دکان ہیں وہاں لکھا ہوتا ہے ملحم. کیا معنی؟ یہ گوشت کے ٹکڑے کرنے کی جگہ ہے. صحابہ کہتے ہیں حال یوم یوم الملحمہ. آج انسانی گوشت دے ٹکڑے ٹکڑے کرم دا دینے، آج بوٹیاں بوٹیاں کرم دا دینے. نبی پاک علیہ السلام نے جدو سنیا میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ کی پیغام دے جے حال یوم یوم الملحمہ. نا انجا کھو حال یوم یوم المرحمہ. آج رحم کرم دا دینے، آج معافیاں دین دا دینے. اللہ اللہ میں قربان جاواں. جی محبوب حکم فرماؤ کرنا کیجئے. میرے آقا فرما دینے اے سنیا جے کار لئی امن کنا ضروری ہے. نبی پاک نے فرمایا جیڑا بندہ نس کے تو اڈے اگے لگ کے اپنے کار بیچ داخل ہو جائے گا انہوں امن مل جائے گا. جڑا بندہ دوڑ کے اپنے گھر چلا جائے وہ دیتے تلوار نہیں اٹھانی، انہوں مارنا نہیں، انہوں کچھ نہیں کہنا. ایتھے کیے کہندہ میں تینوں تیرے گھر واڑ کے ماراں گا، کندہ ٹپ کے ماراں گا، پھریاں لتاں چ پھیر ماراں گا، تیرے بالاں دے سامنے ماراں گا. پھر مار دائے
گھر وڑ کے ماردا ہے، کنداں ٹپ کے ماردا ہے، بچیاں دے سامنے ماردا ہے، بیوی دے سامنے ماردا ہے۔ اینو پوچھو اے انسان ہے کہ شیطان ہے؟ یہ انسان کیسا ہے؟ جس نبی کا کلمہ پڑھا ہے اس نبی کی تعلیم یہ بتاتی ہے یہ کون سا مکہ ہے؟ یہ وہی مکہ ہے جس مکے میں بلال کے پاؤں میں رسیاں ڈال کر گھسیٹا گیا تھا۔ یہ وہی مکہ ہے جس مکہ میں زنیرہ پر ظلم کیا گیا تھا، سمیہ پر ظلم کیا گیا تھا، لیکن میرے نبی نے کیا بے شک انہوں نے ساڈے تے ظلم کیتا ہے۔ گھر امم دا گہوارہ ہوندا ہے، جڑا گھر چلا جائے انہوں ماریا جا سکدا۔ اسی پتہ نہیں کیویں دے نبی دی عاشق ہاں، اسی اپنی دشمنیاں پیچھے شریعت بھی بھول جانے ہاں، قرآن بھی بھول جانے ہاں، حدیث بھی بھول جانے ہاں۔ لوکاں دے گھر وڑ کے ماردا ہے۔ کہاں کا یہ اصول ہے؟ کون ہو تم؟ کہاں سے اترے ہو؟ مسلمان ہو تم؟ کس کا کلمہ پڑھا ہے تم نے؟ اجڑیاں کالیاں بدوکا چکیاں نے انہاں دا کلمہ پڑھیا تم؟ جے نبی پاک دا پڑھیا ہوندا تے تو کسے دے گھر وڑ کے بیوی بچیاں دے سامنے کسے نو ماردا نہ۔ ساڈیاں دشمنیاں شروع ہی اتھوں ہوندیاں نے تے مکدیاں ہی اتھے نے، گھر وڑ کے ماراں گا۔ پھر کسی اور ملک چ وسو، پھر کلمہ قاعدہ پڑھیا جے تسی کرنا ہی ہیں جے۔ اللہ اللہ، میری بات سمجھ میں آ رہی کہ نہیں آ رہی؟ غصہ تے نہیں آ رہے؟ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وجد آوے غصہ دس دے پھر میں بس کر دیں گا بھائی۔ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ ناس کے گھر چلا جاوے ہوندے تے کچھ نہیں کر سکتے، کیونکہ گھر امم دا گہوارا۔ اگے میرے نبی نے فرمایا جڑا بندہ دوڑ کے ابو سفیان دے گھر چلا جاوے، گل پھر کر دیئے ابو سفیان دے گھر بڑھ جاوے، فرمایا انہوں میں کچھ نہیں کہنا۔ اس سردار ابو سفیان کون نے؟ رضی اللہ تعالیٰ عنہ۔ اس سردار ابو سفیان دا گھر کیڑا ہے؟ اے امیر معاویہ دا گھر ہے۔ لوکی آج تانے دیتی جاندے نے، لوکی آج گلاں بنائی جاندے نے۔ امیر معاویہ کے گھر کو میرے نبی نے امن کا گہوارہ بنا دیا۔ تسی سڑو امیر معاویہ دے گھر نو میرے نبی نے امن دا گہوارہ بنایا، سڑو۔ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ سونا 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 نام ہے معاویہ، سونا زندہ باد۔ اللہ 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 سونا۔ ڈاکٹر تنویر صاحب کیڑے نے یار؟ میں نے بھی بخا ماشاءاللہ، اللہ برکت، اللہ زید دے جی برکت۔ میں نے پتا میں ویسے ہی پیار نہ آکیا ہے۔ سونا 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 نام ہے معاویہ، سونے نام نو سلام ہے معاویہ، سونے نام نو سلام ہے معاویہ۔ آقا دی صحبت دا شرف ہے پایا، صحابی رسول آقا دی صحبت دا شرف ہے پایا۔ قاری قرآن لقب سے آیا، قاری قرآن لقب سے آیا، میرے آقا دا غلام ہے معاویہ، سونے نام نو سلام ہے معاویہ۔ اللہ اللہ میں قربان جاواں، نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ دوڑ کے سردار ابو سفیان دے گھر چلا جائے رضی اللہ تعالیٰ عنہ، انہوں بھی کچھ نہیں کہنا، پھر کرم امدہ گہوارا۔ تیسرے نمبر تے فرمایا جڑا بندہ دوڑ کے اللہ دے گھر چلا جائے یعنی خانہ کعبہ چلا جائے، انہوں بھی کچھ نہیں کہنا، پھر کرم امدہ دریا۔ حضرات تیزی وقار گھر واسطے امم دی ایڈی اہمیت ہے، نبی پاک علیہ السلام دی تعلیمیں وے جس عورت دا خامد فوت ہو جائے وہ بیوہ ہو جائے گی، جڑی عورت بیوہ ہو جائے گی وہ عدت گزارے گی،
کنی عدت گزارے گی 4 مہینے 10 دن عدت گزارے گی عدت دے دنوں وچ نے کی کرنا ہے نویں کپڑے نہیں پہن سکدی نقش و نگار والے کپڑے نہیں پہن سکدی میک اپ دا استعمال نہیں کر سکدی زینت نہیں اختیار کر سکدی حتیٰ کہ سرما تک نہیں پہن سکدی بغیر عذر شرعی تو اپنے گھروں باہر نہیں جا سکتی یہ بیوہ عورت تے پابندیاں نے بیوہ عورت کسی بھی صورت اندر اس گھر وچوں نہیں جا سکتی جڑا دا خامد دا گھر 4 مہینے 10 دن اپنے خامد دے گھر تے وچ رہ کے عدت گزارے گی او دے وچوں باہر نہیں جا سکتی لیکن گھر لئی امن دی ایڈی اہمیت ہے میرے پیغمبر دے کول ایک عورت آئی عرض کر دی محبوب میرا خامد فوت ہو گیا ہے دنیا چھڑ کر کے چلا گیا ہے میں او دی بیوہ ہاں میں او دے گھر وچ عدت بھی گزارنی ہاں لیکن او دا گھر ایسی جگہ تے ہے اوتھے میری جان محفوظ نہیں اوتھے میری عزت محفوظ نہیں میرا ایمان محفوظ نہیں او نبی جس نبی دی تعلیم بے کہ بیوہ عورت مقام تو نکل نہیں سکتے اس نبی نے فرمایا 1 منٹ لا ایتھوں نکل اس مقام تو نکل جا جس مکان وچ تیری عزت محفوظ نہ ہوئے اس مکان وچ نکل جا جس مکان دے تیرا ایمان محفوظ نہ ہوئے اس مکان وچ نکل جا جس مکان اندر تیری جان نو خطرہ ہوئے پتہ لگا بیوہ عورت بھی وہ مکان چھوڑ دے وے جس مکان وچ امن نہ ہوئے امن ایڈا ضروری ہے ایڈا ضروری ہے ایتھے میں کوڑی جی گل کراں تانوں غصہ لگ جائے گا لیکن میری عادت ہے میں گل کر کے رانگا اسیں اپنیاں تیاں ایسے مکانہ وچ کیوں بیاہ دینے ہاں اسیں اپنیاں بیٹیاں ایسے گھراں وچ کیوں بیاہ دینے ہاں جتھے انہاں دی ایمان نو خطرہ ہوندا ہے جتھے انہاں دی عقیدے نو خطرہ ہوندا ہے جتھے انہاں دے دین نو خطرہ ہوندا ہے جتھے انہاں دی عزت نو خطرہ ہوندا ہے میں جاننا ایسیاں بیٹیاں نو جنہاں دے فون آندے نے ایڈے ایڈے تھرو سٹ کے روندیاں نے تے کہندیاں نے مولانا میرے باپ نے بڑا مکان ویکھ کے نکاح کر دیتا ہے ہن میں 11ویں پئی پکانیاں ہن میں 12ویں پئی پکانیاں ہن میں غیر اللہ دیاں نظرانے آداں پئیاں پکانیاں مینوں اللہ نے اولاد نہیں دتی 4 سال گزر گئے نے میرے گھر وچ بیٹا نہیں میرا خامد مشرک ہے کدی مینوں کدھر لے کے جانا چاہندا ہے کدی مینوں کدھر لے کے جانا چاہندا ہے اپنیاں بیٹیاں نو ایسی جگہ تے نہ شادی کریا کر جتھے انہاں دے ایمان نو خطرہ ہے جتھے انہاں دی عزت نو خطرہ ہوئے اپنا ایمان بچا چاہے جناب مکان جامدہ چلا جائے اپنی جان بچا اپنا عقیدہ بچا اللہ اللہ مولانا عبداللہ غزنوی رحمت اللہ علیہ اگر افغانستان دا ایک شہر غزنی دے علاقے وچ ریا کر دے سن اور جدو نماز پڑھ دے سن نا تشہد اندر بیٹھ دے انج کر کے اپنی گلی نو حرکت دیا کر دے اے میرے نبی دی حدیث ہے سنن ابی داؤد اندر موجود ہے میرے پیغمبر تشہد دے اندر شروع تو لگ کے آخر تک اپنی گلی نو ہلکی ہلکی حرکت دیندے رہندے اے میرے نبی دا طریقہ ہے حضرت عبداللہ غزنوی رحمت اللہ علیہ انج اپنی گلی نو ہلکی ہلکی حرکت دیا کر دے سن لوگ آنکھیا ایک ہی کرنا ہے فرمایا نبی پاک دے سنت عمل کرنا ہاں انہاں آنکھیا یا اے چھڑ دے یا علاقہ چھڑ دے مولانا عبداللہ غزنوی رحمت اللہ علیہ نے اپنے بچیاں نو لے آئے سواری تے بٹھایا ہے علاقے تے لوگاں نو آکھیا ہے اور لوگوں گواہ ہو جاؤ میں علاقہ چھڑ سکنا پر پیغمبر دی سنت میں نہیں چھڑ سکدا چھوڑ دو وہ مکان جس مکان میں آپ کی عزت کو خطرہ ہو چھوڑ دو وہ شہر جس شہر میں آپ کے ایمان کو خطرہ ہو وہاں رہو جہاں ایمان محفوظ ہو جہاں عقیدہ محفوظ ہو اللہ اللہ میری بات سمجھ آ رہی کہ نہیں آ رہی میں بار بار تنوں پوچھاں گا اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا لہذا مکان واسطے سب تو پہلی شرط وے مکان اتھے بنا جتھے تیری عزت محفوظ ہے تینوں امن مل جائے اللہ اللہ میں قربان جاواں تے کوشش کریا کر
اللہ مکان ایسی جگہ تے بنا جتھے اللہ دا گھر نیڑے ہووے مسجد نیڑے ہووے اللہ اللہ نے قربان جاواں مولانا عبد المالک مجاہدہ فدا اللہ لکھتے نے عرب دی ایک عورت ہے وہ دے کول اپنا مکان کوئی نہیں ہے افطاری ٹائم اپنے بچوں نو بٹھایا پہلا روزہ افطاری ٹائم اپنے بچوں نو بٹھایا ہے لیکن یہ بیٹا چکو دعا کرو بچیاں ہاتھ چک لیا دعا کرنی شروع کر دیتی بے کہندی کہ یہ اللہ مینوں اپنا مقام دے دے مکان جدی جگہ تے دے دے میرے مقام دے سامنے نہر ہونی چاہیے اللہ پاک کو دعا پہ کر دیئے آپ دعا کر دیئے دچیاں آمین کہندے نے ہر افطاری دے ٹائم دعا کر دیئے اللہ پاک کو منگ دی پئیے میری یہ ماؤ بہنوں تسی بھی اللہ پاک کو منگیا کر نہیں میری یہ بہنوں غیر اللہ کو نہ منگیا کر رب کو منگیا کر رب سندا ہے رب سندا ہے رب سندا بھی ہے رب اپنے بندیاں نو عطا بھی کردا ہے فرمایا یا ایھا الناس انتم الفقراء الی اللہ اللہ یہ دیوانے جو بھی منگتے نے اللہ ہی یاد دیندے نے یہ منگتے جو بھی منگیا کر یہ منگتے جو بھی منگتے نے اللہ ہی یاد دیندے نے یہ منگتے جو بھی منگتے نے اللہ ہی یاد دیندے نے تو بھی اس کو منگیا کر وہاں پیے ہو کے دینے دیوانے جو بھی منگتے نے اللہ ہی یاد دیندے نے جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن دلاں نو چین دیندے نے تے سینہ ٹھار دیندے نے اے منگتے جو بھی منگتے نے اللہ ہی یاد دیندے نے اللہ اللہ بی بی اللہ پاک کو دعا کر دی رہی اللہ پاک نے دعا قبول فرمائی رمضان تو بعد اللہ نے مقام دے دیتا دعا کر دی رہی اللہ مکان دے مقام دے سامنے نہر ہوئے اللہ پاک نے مقام تے دیتا دے مقام دے سامنے نہر کوئی نہیں ایک عالم دین کو مسئلہ پوچھ دیئے مولانا اللہ پاک کو میں دعا کی تھی اللہ مقام دے سامنے نہر ہوئے اللہ نے ادھی قبول کی تھی ادھی نہیں کی تھی اللہ مقام دیتا ہے پر مقام دے سامنے نہر کوئی نہیں دے مولانا پوچھتے نے بی بی مقام دے سامنے کیڑی شے آ اگو کہن دیئے مقام دے بالکل سامنے تے مسجد ہے دے مولانا فرماتے نے بی بی تو پانی دی نہر منگی اللہ نے نیکیاں دی نہر دے چھڑی ہے اللہ اللہ کوشش کر مکان اتھے بنے جتے تیرے مقام دے نال قریب اللہ دا گھر ہوئے ایک کڈی سونی گالے لوکی کہندے نے میں ایم پی اے دا گوانڈیاں میں نے دا گوانڈیاں او تیری تے مسجد دی دیوار سانجی ہوئے تو کمیں میں رب دا گوانڈیاں ہے اللہ اللہ توجہ کرنا پہلا کام کرنا ہے اللہ اللہ ایسی جگہ تے مکان بنا جتھے تینو امن مل جائے قرار مل جائے تے نمبر 2 کیڑا کام کرنا ہے ساڑھے کو جدو پیسے آ جاندے نے یہ بندہ جناب مسکت گیا دبئی گیا تے کویت گیا اتھوں پیسے کما کے لے آیا ریال کما کے لے آیا تے درم تے دینار کما کے لے آیا کہندہ اور میرے کل 4 کروڑ روپیہ آئے اور میں کوٹھی پانی ہے لگ پتا جائے گا تے کوٹھی دا نقشہ آ رہا کتھوں لندن بھی جو آ رہا ہے
کوٹھی دا نقشہ آ رہا ہے کتھوں اے جناب یوکے وچوں آ رہا ہے تے انگر جناب انگلینڈ وچوں آ رہا ہے امریکہ وچوں نقشہ آ رہا ہے کوٹھی دا اوے اپنے ملک دا اپنے گھر دا نقشہ انہاں کولوں بنوا رہا ہے کہ جڑے بیچارے آپ پورے کپڑے نہیں پاندے او جڑے آپ پورے کپڑے نہیں پاندے او با پردہ مقام تینوں کیویں بنا کے دین گے یہی وجہ ہے وڈیاں وڈیاں کوٹھیاں جا کے ویکھ لو اکثر مکان بے پردہ بے پردہ مکان گریلاں بے پردہ باہر لگے ہوئے بڑے بڑے گیٹ بے پردہ کی کرنا تیرے 4 کروڑ روپیے لان دا جو اتلی چھت تے اتلے کمرے چ بیٹھی ہوئی تیرانی بیچاری سر تو کپڑا بھی لاوے تے گلی چ کھلوتے بندے دی نظر پہ جائے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار ہوتے اللہ جانتا گیٹ انج دینے کہ گیٹ باقاعدہ بے پردہ کوئی بیچارے شرم ساری دے فیبر لا دیں دینے منی تو انجی کھلے ہی پہ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درہ آپ دراصل یہ سمجھتے ہیں اسی یہ سمجھنے ہاں کہ قرآن حدیث وچ نمازاں دا ذکر ہے روزیاں دا ذکر ہے حج دا ذکر ہے زکات دا ذکر ہے بات نہیں پائی آپ بخاری کھولیے بخاری میں باقاعدہ مکانوں کے نقشوں تک کا ذکر موجود ہے حضرت امام بخاری نے باقاعدہ نقشے بیان کیتے ہیں مکان چھت والا پھر باب بنے ہیں پر چھتی والے مکان دا باب بنے ہیں بیٹھک والے مکان دا باب بنے ہیں چبوترے والے دا بین بنے ہیں باقاعدہ نقشے موجود ہیں اللہ اسلام ایک پورا دین ہے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراب لہذا دوسرا کم کرنا ہے مقام دا نقشہ اس طرح دا بنا کہ تیرا مکان با پردہ ہوئے وہ دے اندر بے پردگی دا بالکل نام و نشان نہ کوئے اللہ اللہ میں قربان جاواں تے نبی پاک اسلام نے فرمایا ہے آقا فرماتے نے اسے گھر وچ رحمت دا فرشتہ نہیں ہوندا جس گھر دے وچ تصویر ہوے جس گھر وچ مجسمہ ہوے اس گھر وچ رحمت دا فرشتہ نہیں آندا کی خیال ہے ساڑھے مقام تصویرہ تو بچے نے مجسمیہ تو بچے نے کوئی نہ اور باقاعدہ مکانہ دے باقاعدہ تصویرہ بنائیاں جامدیاں نے ایک تسی کھچ کے لگا دینے آج میری تے میری بیغم دے تصویریں یادگار تصویریں سامنے کمرے چٹکا کے لگائیے سارے آنگو بخان واپتے لگائیے اے تے پرانا آگیا نا کہا ہون تے باقاعدہ مکانہ وچ نقشیاں دے وچ مجسمے شامل نے ہون تے باقاعدہ ٹاؤن ہی جدے بن دیتے ہیں جنہ ٹاؤنہ دے بار ڈیڑے وڈے کتے لگے نے ڈیڑے وڈے کتے ہے کہ نہیں اے بیریہ ٹاؤن چیک کر لو جا کے ہوسنگ سکیم ویکھ لو جا کے بڑے بڑے شیر پدری شیر ہے کہ کتے اللہ جاڑ دا کیر کہو جی کتے نے کہ شیر کوئی شاید ہے ڈیڑے وڈے اللہ جان دا ایڈا بڑا شیر ہوندہ ہی نہیں جنہ اتھے ٹنگیا پہ اللہ جو شیر ایڈا نہیں تھا کتا کی چھوڑا ہے ڈڑے بڑے لگے اللہ اللہ نبی پاک نے فرمایا اس گھر وچ رحمت دا فرشتہ نہیں ہوندا جس گھر دے اندر مجسمہ ہوئے جس گھر دے اندر تصویر ہوئے ساڑھے مناب گھراں وچ مجسمے جنہ ٹاؤنہ وچ ساڑھے مکان نے انہ ٹاؤنہ وچ مجسمے بڑے بڑے مجسمے گھوڑیاں دے بڑے بڑے مجسمے یا شیراں دے مجسمے یا پتہ نہیں کیڑیاں چیزاں دے مجسمے بلکہ ہونتے باقاعدہ بندیاں دے مجسمے ساڑھے ملک دیاں چوکاں وچ لگے ہوئے نے عام انسانہ دے مجسمے معزز شخصیات دے مجسمے باقاعدہ چوکاں وچ موجود نے اور پوری دنیا دے اندر کوئی ایک مکتبہ فکر عالم موجود نہیں وہابی ہوئے بریلوی ہوئے دیوبندی ہوئے اہل تشیع ہوئے دنیا دا کوئی عالم انجدہ نہیں جڑا مجسمے نو حلال قرار دندہ کوئی دنیا کائنات دا ہر عالم مجسمے نو حرام قرار دندہ ہے لیکن ساڑھے چوکاں وچ لگے نے ساڑھے ٹاؤناں دے باہر لگے نے ساڑھے گھراں وچ لگے نے تصویراں ساڑھے گھراں وچ موجود نے فرمایا نبی پاک نے اس گھر وچ رحمت دا فرشتے نہیں ہوندا جس گھر دے باہر جناب مجسمہ موجود ہے اگے نبی پاک نے فرمایا جس گھر وچ کتا ہوئے اوتھے بھی رحمت والا فرشتہ نہیں آندا جتے تصویر ہوئے اوتھے بھی نہیں آندا جتے کتا ہے اوتھے بھی نہیں آ جاندا تے ایتھے کیے ایتھے جناب پہلے 1000 پتی سی پھر ہو گیا لاکھ پتی پھر ہو گیا کروڑ پتی
जो ही करोड़पति हुंदा गया इहदे बच्चियां दे फैशन बदल गए। हुण इहदे बच्चे बच्चियां नाल नहीं खेडदे, हुण इहदे बच्चे खिडौणियां नाल नहीं खेडदे, हुण इहदे बच्चे कैटां नाल खेडदे ने, हुण इहदे बच्चे जनाब अमेरिकन कुत्तियां नाल खेडदे ने। मैं अमीरां दे बच्चियां नूं वेखिया, अमीरां दीयां बच्चियां नूं वेखिया, ओ नाल गरीब बच्चे नूं बिठाना ते पसंद नहीं करदियां, लेकिन नाल एक कुत्ता कुत्ते नूं अपने नाल बिठाना पसंद करदियां। 4 करोड़ दी गड्डी दे अंदर एदा पुत्र अपने नाल सीट ते कुत्ता ते बिठांदा है, अपने नाल किसी गरीब दे बच्चे नूं बिठाना पसंद नहीं करदा। ओ यारो इंसानियत दा जनाजा तेज पिया निकलदा है जदों साडे बच्चे गरीब बच्चे नूं नाल बिठाना पसंद नहीं करनगे ते अमेरिका चो आए होए वाला वाले कुत्तियां नूं नाल बिठाणगे। दसो उन्हां नूं बंदियां दी कदर किवें होएगी, इंसानां दी कदर किवें होएगी। तां ही अज साडे मुल्क दा हाल है। ए दो हफ्ते पहले दी बात है, सियालकोट अंदर मैंने एक दोस्त ने दसिया 10 रुपइया तो लड़ाई हो गई, 10 रुपइया तो बंदा मार दिता, 10 रुपइया तो बंदा मरदा पिया। लड़ाई वाला कुत्ता 3-3 लाख दा विकदा पिया है। 10 रुपए की खातर बंदा कत्ल हो रहा है। लड़ाई वाला कुत्ता 3-3 लाख दा विकदा पिया है। अमीरां दे बच्चियां वास्ते खेडन लई कुत्ता अमरीका चोंदा पिया। बंदियां दी कदर मुक गई, कुत्तियां दी शुरू हो गई। अमन कहां से आएगा जब हमने इंसानों से मोहब्बत ही छोड़ दी? कहां है वो इंसानियत का दर्स देने वाले? वो इनको क्यों नहीं बतलाते? अल्लाह अल्लाह माशाअल्लाह। शेर रब्बानी जनाबे हजरत मौलाना कारी मोहम्मद हनीफ साहब रब्बानी हाफिज़हुल्लाह ताला। अल्लाह पाक हजरत रब्बानी साहब ने सेहत अता फरमाए। मौलाना ताहर साहब इन्हां दी टेंड दासी पई भी उमरा करके आए ने। अल्लाह पाक इन्हां दा उमरा अपनी बारगाह अंदर कबूल फरमाए। अल्लाह अल्लाह तवज्जो करना, खदरात तेजी वकार गौर कर दे जाना दरा। मैं जरा जल्दी जल्दी अपनी बात तो खत्म करा। हजरात तेजी वकार घरां विच सुकून तां नहीं क्योंकि घरां दे अंदर तस्वीरां मौजूद ने, घरां विच सुकून तां नहीं क्योंकि साडे घरां विच कुत्ते मौजूद ने। घर विच कुत्ता रखना जायज़ नहीं। हाँ, जिस घर दे अंदर माल मवेशी मौजूद ने, डंगर मौजूद ने, उस घर विच कुत्ता रखा जा सकता है। 1 दर्जन नहीं, 1 किन्ना तो भी काला नहीं रखना। अल कल्बुल अस्वदु शैतान, काला कुत्ता शैतान है। 1 कुत्ता रखने की इजाजत है उस घर में जिस घर में माल मवेशी डंगर मौजूद ने। सुन लो किसानों, पता तुसी कह जब इजाजत मिल गई है दर्जन ही रख लो खरीदी आओ। अल्लाह अल्लाह तवज्जो करना, कदरात तेजी वकार गौर कर दे जाना दरा। अच्छा यार मैंने एक गल दसो निकी जी, ताड़े चो इस टाइम किसी बंदे नूं कब्रिस्तान कला दी है भी जा यार ए हुण तो लग के रात सारी कल्ले ने तू कब्रिस्तान कटनी है, की ख्याल? काम औखा है ना? औखा है कि नहीं? नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ला तजालू बुयूतकुम मकाबिरा, फरमाया अपने घरां नूं कब्रिस्तान ना बनाओ। महबूबा घर किवें कब्रिस्तान बनदे ने? फरमाया जिस घर दे अंदर अल्लाह पाक दी किताब दी तिलावत ना कीती जाए वो घर कब्रिस्तान है। ये धीआं भैणां डरदियां क्यों ने? क्योंकि साडे घर कब्रिस्तान ने। ये मावां भैणां ये जनाब निक्कियां निक्कियां बच्चियां छोटे छोटे बच्चे घरां च डरदे क्यों ने? क्योंकि घर घर नहीं रह गए, घर कब्रिस्तान बन गए ने। कुरान दी तिलावत क्यों नहीं करदे अंदर? अल्लाह दा जिक्र कोई नहीं करदे अंदर। मैं कोई गल पूछना चाहना, कोई औरत कोई मेरा भरा रात कब्रिस्तान विच नहीं रह सकदा। ये मैं तुहाडे कोले पूछां क्या कोई बंदा मुर्दा खाने विच रात रह सकदा है? तुसीं कहोगे किवें दियां गल्लां करदे हो, घर मुर्दा खाने बने पए ने। मेरे आका ने फरमाया ओ घर जिस घर विच अल्लाह दा जिक्र हुंदा है, ओ घर जिस घर विच अल्लाह दा जिक्र नहीं हुंदा, मसलुल
الحیت والمیت زندہ تے مردہ دے برابر ہے جیسے گھر وچ اللہ دا ذکر ہوندا ہے او گھر زندیاں دا گھر ہے یہ گھر وچ اللہ دا ذکر نہیں ہوندا او گھر نہیں او مردہ خانہ ہے دسو نا تیاں بہناں ڈرنا تے اور کی ہوے اسی گھراں چ نہیں رہندے اسی مردہ خانیاں وچ رہنے ہاں او دسو نا گھراں دے وچ سکون کیویں ملے اسی گھراں وچ نہیں رہندے اسی قبرستاناں وچ پہ وسنے ہاں اسی اپنے گھراں نو قبرستان بنایا ہے اسی گھراں نو مردہ خانہ بنایا ہے پڑھو رب دا قرآن اپنے گھر دے اندر ذکر کر اللہ دا اپنے گھر دے اندر صبح دا سوہنا وقت ہوئے آج دی تقریر دا فیدہ تے تاں بندا ہے اثر تے تاں ہوندا ہے نا صبح نماز فجر پڑھ لو تے فجر کے گھرے گھرے چلے جاؤ نا ہنج قرآن کھول لے تو بھی کھول لے تیری بیوی کھول لے تیری بیٹی بھی کر کے اللہ پاک دی کتاب دی تلاوت کرو نا اور مایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذہ وکیلا پڑھ گھر وچ قرآن رحمت آئے گی پڑھ گھر وچ قرآن برکت آئے گی تیرے گھر گھر بن جان گے خودکشیاں گھراں وچ نہیں ہون گیاں جن بھوت گھراں چوں نس جان گے جن بھوت گھراں وچوں ختم ہو جان گے ایک نکی جی گل ہور کراں جے تسی غصہ نہ کرو ایسے گھر موجود ہیں کہ جن گھروں میں لیٹرینوں کے چہرے اور رخی بیت اللہ کی طرف ہیں اسی کرانچ لیٹرینہ دے منہ ادھر کیتے ہوئے نبی پاک کا فرمان ہے لا تستقبل القبلۃ ولا تستدبروها اپنی جب واش روم کے لیے بیٹھو قبلے کی طرف منہ مت کرو پیٹھ نہ کرو اللہ اللہ میں قربات روحانی معالج تے اٹیچ باتھ دے بھی خلاف نے کہنے نہیں اٹیچ باتھ نہ بڑھاؤ تہاڈا کمرہ یا بیڈ روم تے نال اٹیچ باتھ نہ بناؤ کیوں کیونکہ نبی پاک نے فرمایا جدو باتھ روم جدا یار غصہ کر گیا لگدا میری گلاں تو ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ واش روم وچ داخل ہوے داخلوں لگا دعا پڑھیا کرے کیڑی اللہم بسم اللہم انی اعوذ بک من الخبث والخبائث کی بانا اللہ میں شریر جنات تو تیری پناہ پکڑنا شبیہ کبھی جنیاں تو تیری پناہ پکڑنا کی مانا میں جتے جاندا پیا ہاں ایتھے خبیث جن نے ایتھے خبیث جننیاں نے لہذا پتہ لگا لیٹرین واش روم جن تے جننیاں دا کھارے ہن جڑے بندے نے اٹیچ واش روم بنایا ہے نا آپ بیڈ تے ایک پیر تھلے وے تے دوسرا گھر شیطان دے گھر ہے ایک پیر تھلے تے دوجا شیطان دے گھر وچ جن دا تے ساڈا گھر بالکل آمنے سامنے ہے خبیث جن تے جننیاں انج آج خبیث جنہ دا گھر ہے تے نال سامنے بالکل ساڈا بیڈ ہے تے ڈرنا نہیں تے پھر کی ہونا خون دے چھٹی نہیں ہونے تے کی ہونے کپڑے نہیں پھٹنے نے تے کی ہونا اگ نہیں پینی تے کی ہونا تے یا پہنا نس کے دوپٹہ لا کے کرو باہر نہیں پجنا تے کی ہونا گھر بیٹھے نو تیرے دن نو ساڑ نہیں پہنا تے کی ہونا گھر نہیں رہ گئے گھر تے جن گھر بنے پہنے بھوت گھر بنے پہنے قبرستان بنے پہنے مردہ خانے بنے پہنے اللہ اللہ توجہ کرنا اس واسطے اپنے گھرانو ذرا سیٹ کر لو کرنا ہے کہ نہیں کرنا ہن میں تانوں یہ تے نہیں کہندا بھی واش روم ٹا دیو کیونکہ اگے بی بی مریم نے بڑا کوئی ٹوا چھڑے آ گئی ہے سب دی ماں آ گئی ہے لیکن یہ بھی کم از کم احتیاط تے کرو تو دروازہ بند رہنا چاہیے ہے جان لگیا دعا پڑھنی چاہیے غلاظت تو صاف ہونا چاہیے ہر وقت صفائی ہونی چاہیے اینا کتے کرو
اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقت دو گلا ہو گیا بس تیسری 5 کرنی ہیں سن 3 کرنے ہیں 2 ادھار کر لینے ہیں دو تیسری کیڑی گل پہلے نمبر تے اپنا مکان ایسی جگہ تے بنا جڑی جگہ امن والی ہوئے دوسرے نمبر تے اپنے مقام دا نقشہ تے مینٹین بالکل کتاب سنت دے مطابق کر تے تیسرا کام گھر بھی بن گیا تے امن والی جگہ تے بن گیا تے تیسرا نمبر ہے گھر والی دا ہن گھر وچ گھر والی لے کے آنی ہے گھر وچ بول دے ہی نہیں صدقے بھائی صدقے اے پاکنا کوارا بندہ ہے یا اللہ جڑے وچ کوارے بیٹھے نو نہ جدی بیاہ ہے کوئی جان اللہ اللہ اور یار ویکھ پر میں نے تو آج پتہ لگا بھی کوارے ایڈے غمگین ہوتے ہیں اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا گھر بھی ہو گیا امن والی جگہ تے ہو گیا انواری آگی گھر والی دی ویر جی کدی کدی انجندہ ہے بندہ مکان بھی کتاب سنت دے مطابق بنامدہ ہے بنامدہ بھی امن والی جگہ تے لیکن گھر والی چنگی نہیں ہوندی تے ہوئی گھر بندے باپ تے جہنم بن جامدہ ہے گھر والی گھر ویچی گھر والے نو مروا دین دیئے گھر والی گھر والے نو گھر دے ویچی تویت پا دین دیئے گھر والی گھر دے ویچی گھر والے نو زہر دے چھڑ دیئے پتہ لگا گھر ضروری ہے امن والی جگہ ضروری ہے انہاں دوواں تو تیسری چیز گھر والی اس تو بھی ضروری ہے گھر والی او لے کر کے آ جڑی تیرے سارے معاملات نو درست کر دے او دا بہترین طریقہ ہے گھر والی فیس بک تو نہ لبیا کر گھر والی یوٹیوب تو نہ لبیا کر ساڈے اڈے پاکستانیاں نو گھر والیاں کینیڈا تو لب دیاں پیاں نے کسے دیاں گھر والیاں امریکہ وچوں آندیاں پیاں نے ہم میں معیار ہی نہیں رہا ہم نے گھر والی کے لیے معیار ہی ختم کر دیا کہ پیسہ آنا چاہیے گھر والی آئے نال ڈالر آن گھر والی آئے نال جناب پیسے آن گھر والی آئے نال یارو آن یارو ایک کیڑا اصول رہ گیا تے کیڑا طریقہ رہ گیا ہے شریعت نے معیار بیان کیتا ہے اللہ فرماتے نے جڑے ساڈے چنگے بندے نے ہاتھ چک کے دعا کر دینے اندن ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما اللہ سانو بیویاں نیک دے جنیاں ساڑیاں اکھاں دیاں ٹھنڈک بن جان اکھاں دی ٹھنڈک کیڑی بیوی بن دیئے میرے آقا فرماتے نے تنکح المرأۃ لاربع عورت کے ساتھ 3 وجہ سے نکاح کیا جاتا ہے لجمالہا اس کے حسن کی وجہ سے والی مالہا اس کے مال کی وجہ سے اس کے نسب کی وجہ سے والی دینیا اس کے دین کی وجہ سے فرمایا دین ترجیح دیا کرو سونی ہووے نہ ہووے مال ہووے نہ ہووے نسب ہووے نہ ہووے او دے کل دین ہونا چاہیے او دی وجہ کیے خوبصورتی وے کے نکاح کریں گا خوبصورتی مک جائے گی محبت مک جائے گی مال وے کے نکاح کریں گا مال مک جائے گا تے محبت مک جائے گی ادھر بیاہ کے تیرے کاراں دی جائے گی ادھر تیری مال تے نظر پہ جائے گی او دے کنہ چ پھوکا مارن لگ پائیں گا اپنے عبدے نو کہے اپنا حصہ دے وے اپنے عبدے نو کہے اپنا حصہ دے وے ایک دن انکار کرے گی دوسرے دن تو میاں بیوی دی لڑائی ہو جائے گی فَذْفُرْ بِذَاتِ الدِّینِ دین والی نو ترجیح دے نہ دین مکے گا نہ میاں بیوی دی محبت مکے گے یارو اللہ دی منو قسم ہے اگر عورت گھر وچ چنگی آ جاوے نا او گھر دا پھر کے نقشہ بدل کے رکھ دین دیگے آپ نے تنے ایک عورت دی گل سناوا اس عورت دا نام ہے رمیسہ اللہ اللہ میں قربان جاواں نام لیا تاں تنو پتہ نہیں لگا میں کنیت لانگا تنو پتہ لگ جائے گا یہ رمیسہ جو ہیں سیدہ رمیسہ رضی اللہ تعالیٰ عنہ یہ نام سے کم مشہور ہیں ان کی کنیت زیادہ مشہور ہے اصل جناب ان کی کنیت ام سلیم سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ ان اب دا نکاح جدن ہویا ہے بندہ مسلمان نہیں آپ نے کلمہ پڑھ لیا مسلمان ہو گئیاں انہ دے خامن
خامد دا نام مالک بن نضر ہے. اللہ پاک نے ایک بیٹا عطا کیتا ہے, بیٹے دا نام انس رکھے آئے. اپنے بیٹے نو کول بٹھام دیاں, انہوں کلہ دا نام یاد کروام دیاں, رسول اللہ دی تعلیم یاد کروام دیاں. تے خامد کہندا ہے نہیں رمیسا میرے پتر نو بے دین کیوں بنانی ہے, تو دین جڑا بھی ہے تیرے کول اپنے بیٹے نو نہ سکھا. فرمام دیاں نہیں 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 میں تے اپنے بیٹے نو اللہ دے دین والا بنا دی پیاں. ایدا خامد بار تجارت واسطے گیا, اوتھے حملہ ہویا تے خامد قتل ہو گیا. سیدہ ام سلیم بیوہ ہو گئیاں, حضرت انس یتیم ہو گئے. وقت گزردا چلا گیا, دن لنگتے چلے گئے. حضرت انس تھوڑے جے بڑے ہو گئے, جی میں بچہ بہت دوڑن جوگا کام کاج کرن جوگا ہو جامدا ہے. تے جان دو نا جدو بچہ کام کاج کرن جوگا ہو جامدا ہے پھر بیوہ عورت نوں سہارا بن جامدا ہے. جا میرا پتر فلانی چیز لے کے آ, جا میرا بیٹا فلانی چیز لے کے آ. جدو بچہ سہارا بن گیا نا سیدہ ام سلیم دا, انہیں دنوں نبی پاک ہجرت کر کے مدینے آ گئے. تے لوگ میرے نبی نو منواپ تے جاندے سن, تحفے لے کے جاندے سن. سیدہ ام سلیم بیوہ عورتاں نے, بیوہ عورت کول کوئی شے نہیں, انج اپنے بچے نو پھڑے آئے تے میرے نبی کو لے کر کے گئیاں. عرض کردیاں نے محبوبہ میں بیوہ عورت دا تے میرے کول تانوں دین واسطے تحفہ کوئی نہیں, تے میں اپنا بچہ بطور تحفہ لے کے آئی ہاں. میرا بچہ قبول کر لو نا, میرا بچہ تہاڈیاں جتیاں سیدھیاں کریا کرے گا. اس گل دا آپاں نوں نہیں پتا, اس گل دا پتہ بیوہ عورت نوں زیادہ ہے. بیوہ عورت جان دیے کہ وہ بے وکی دی زندگی بسر کرے, پھر او دا بچہ جدو انی جوگا ہو جائے کہ اپنی ماں دے نال بڑھتی پان جوگا ہو جائے تو بچے دی کنی قدر ہوندی ہے. لیکن واہ ام سلیم نے تیری عظمت تو قربان جاواں, تو بچہ بھی محمد رسول اللہ دی خدمت وچ پیش کیتا ہے. لوگو ایویں نہیں صحابہ دے چرچے اچے پہ ہوندے, صحابہ تن من دن دیاں بازیاں میرے پیغمبر تو لگا کر دے سن. محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ, محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ, جنہ دینے خدا نو رنگ چلایا صحابہ. آمنا فصدقنا کیا فرمان نبوی تے, جنہ سب کچھ خدا دینا تو لٹوایا صحابہ, جنہ سب کچھ خدا دینا تو لٹوایا صحابہ. خلط کے دل جڑے کے دل رسول اللہ کا پیسایا, محمد مصطفیٰ دے نور دا سایا صحابہ. صداقت دا نور, عدالت دا نور, شجاعت دا نور, میرے پیغمبر دی تعلیم دا نور تے سایہ کتھوں نظر آئے گا, صحابہ چو نظر آئے گا. سیدنا حضرت انس میرے نبی دی خدمت اندر پیش کر دیتے. آپ پھر کلیاں تنے تنہا رہن لگ پئیاں. ایک مدینے دا بندہ ہے, بڑا مالدار آدمی ہے, انہیں آپ نو پیغام نکاح پہ جاؤ. ام سلیم ان تو اپنے بیٹے نو اللہ دے نبی دی خدمت آپ تے پیش کر دیتا ہے. تو پھر کلی تنہا رہ گئی ہیں, میں تینا نکاح کرنا چاہنا ہاں. ہر مابدیاں نے تو مسلمان ہے, وہ کہندہ نہیں میں مسلمان نہیں ہاں. ہر میں تینا نکاح نہیں کرنا, البتہ جی تو میرا نکاح کرنا چاہنا ہے تینو کلمہ پڑھنا جائے گا. انہیں ایک وری پیغام تھے دیا, آپ نے رد کر دیتا. انہیں دوجی وری پیغام تھے دیا, آپ نے رد کر دیتا. سنو میریو ماہو بہنو, عقیدہ نوٹ کرو میریو ماہو بہنو, گھر کمیں بستے نوٹ کرو میریو ماہو بہنو, عورت کمیں گھر دا نقشہ بدل دیئے نوٹ کرو میریو ماہو بہنو. میں کوارے ہو نوٹ کرو عورتاں کمیں دیانیاں چاہی دیاں نے. سیدہ ام سلیم نو انہیں تیجی دفعہ پیغام نے نکاح پہ دیا. آپ فرماتیاں نے آج میں تنے کوہر گل کر لگیاں, تو کلمہ پڑھ, میں تیرے کلو کچھ نہیں منگاں گی, میں تیرے کلمے نو اپنا حق مہر بنا لواں گی, میں تیرے دین نو اپنا حق مہر بنا لواں گی. واہ ام سلیم تیری عظمت تو قربان جاواں, واہ ام سلیم تیری قربانیاں تو قربان جاواں. فرمایا تیرا نکاح میرا حق مہر بن جائے گا. اللہ اللہ اللہ, وہ شخص ایڈا متاثر ہویا ہے, انہیں آکھا ام سلیم تینو دین اگر ایڈا پسند ہے تے جا میں کلمہ پڑھنا ہاں. آپ
نے فرمایا میں عمر میں جناب مدینے دی عورتاں وچ فخر نال آکھیا کراں گے کسے دا حق مہر درہم تے دینار بنیا ہے میں او عورت ہاں جدا درہم دینار محمد رسول اللہ دا کلمہ بنیا ہے اللہ دا دین بنیا ہے اے نکاح ہو گیا اس بندے دا نام ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے ایک بیٹا عطا کیتا بیٹے دا نام عمیر رکھیا عمیر بیٹے دا نام رکھیا بچہ بیمار ہو گیا حضرت ابو طلحہ تجارت دے سلسلے وچ کئیاں دناں باہر چلے گئے بچہ بیمار سی بیماری دی حالت اندر ادھروں خامد دی آن دا ٹائم ہو گیا ادھر بچہ فوت ہو گیا پتہ لگا میرا خامد کرم دا پیا ہے اپنے بچے نو چکیا سنو میری ماں بہنوں کوئی طریقہ ہووے میں اج دی گفتگو تواڈے دماغاں وچ فٹ کر کے جاواں اللہ میں نے کنجدہ سخم دے دے وے میں توڑیاں پنڈ دیاں کنڈا تے ماں ام سلیم دا واقعہ لکھ کے جاواں میرے باسوے چوبے تے میں اپنیاں تیاں تے پہنا نو اپنیاں تیاں رانیاں نے واقعہ سکھا کے جاواں سیدہ ام سلیم نے دل وچ سوچیا ہے میرا خامد تجارت تو واپس آ رہا ہے جدوں انہوں پتہ لگے گا کہ میرا بیٹا فوت ہو گیا ہے میرا خامد تے پریشان ہو جائے گا تے بندہ باروں کرے سکون لینا آمدہ ہے تے جی میرے خامد نو آدھیا ٹینشن ملے تے قیدہ فیدہ ہے اپنے بچے دی ڈیڈ باڈی نو چکیا ہے دوسرے کمرے جمدر چھپا کے رکھ دیتا ہے خامد گھر آیا ہے اپنے خامد دا استقبال کیتا ہے اپنے خامد دا خیال کیتا ہے اپنے خامد دے کھانے دانے دا انتظام کیتا ہے اپنے خامد دے رات گزر بسر دا انتظام کیتا ہے رات لنگ گئی ہے تینج کر کے اپنے خامد نو کول بٹھایا دینے تے فرماندیاں نے میرے سر دی تاج ایک گلتے میں نو دسونا اگر کوئی امانت اپنے کولو بے تے جدی ہووی او لین آ جائے تے کی کرنا چاہیے ہے اور ماں تیری امانت واپس کر دینی چاہیے میرے سر دیا سائیاں اللہ نے امانت واپس لے لئیے وہ جڑا بیٹا عمیر سی نا اپنا وہ تسی گیس ہوتے بیمار سی وہ فوت ہو گیا ہے وہ کہتا ہے کدوں دی گل لے فرمایا اے جدو تسی آئے ہو تو آن تو پہلے دی گل ہے تے میں نے ادو کیوں نہیں دسیا فرمایا ادو دس دین دی تے میرے خامد نو میرے گھر وچ سکون کتھوں ملدا خامد تے کرے سکون لئی آندا ہے خامد تے کرے قرار لئی آندا ہے ہن تسی سکون کر لیا ہے ریسٹ کر لئیے او تے فوت ہو گیا سدا معاملہ تے ختم ہو گیا تے ایتھوں باؤں پھڑیا حضرت ابو طلحہ نے میرے نبی دی خدمت اندر لے کر کے گئے محبوبہ آپ دیکھو تے صحیح ام سلیم نے کڈی وڈی مثال قائم کیتی ہے میرے نبی دیاں اکھاں ڈل پیاں میرے آقا دیاں اکھاں چونجو ڈل لائے فرما ام سلیم تو تے خامد دی فرما برداری دی مثال قائم کر دیتی ہے کو دنیا تے اج انج دی بی بی جڑی انج اپنے خامد نال وفا کر کے دکھائے جڑی انج اپنے خامد دا بھلا کر کے دکھائے جڑی انج اپنے خامد نو قرار تے سکون دے کے وکھائے میرے نبی نے دعا دیتے بارک اللہ لکما اللہ پاک تو آڈی رات وچ برکت پا دے وے اس حدیث کے راوی بیان کرتے ہیں میں نے اپنی آنکھوں سے دیکھا اللہ پاک نے پھر ایک اور بیٹا عطا کیا اس بیٹے کا نام طلحہ رکھا اسی بیٹے کی کنیت سے آپ کو ابو طلحہ کہا جاتا ہے فرماتے نے اللہ پاک نے طلحہ نو 7 بیٹے عطا کیتے تے 7 نو قرآن دا حافظ بنا چھڑیا ہے 7 بیٹے رب نے دیتے تھے 7 قرآن دیا ایک عورت اگر گھر میں گھر والی اچھی آ جائے تو گھر دا نقشہ بدل جاتا ہے گھر چنگے بنان والے ہو گھر والی تے آ کے رہ جاندے ہو ہے گھر امن والا تے گھر والی فیس بک تو لب دے جے اینج نہ کریا کرو گھر والی بھی کتاب و سنت تو لبیا کرو اللہ دی قسمیں ایتھے تے اوتھے اللہ دنیا آخر دیاں کامیابیاں عطا کر دے گا تے تیسرا چوتھا ہے گھر دا ماحول اچھا بڑھاؤ تے پنجواں ہے بعض دفعہ ہوندہ ہے گھر والی بھی چنگی آ جاندی ہے لیکن اسی گھر چ رہ کے اپنا ماحول آپ ہی غلط کر لینے ہیں جدی وجہ تو پچھلیاں ساریاں گلاں ختم ہو جاندی ہیں تے آخری گل ہے وے پھر گھر چ رہندیاں لڑائی ہو جائے ہو ہی جاندی نا آپس اندر جھگڑا ہو جائے لڑائی ہو جائے میاں بیوی لڑ پین تے اپنی لڑائی اپنے گھر چ حل کریا کرو یہ ویکھو نا کڈی بری گل ہے لڑائی گھر دے کمرے دے وچ تے صلح نمبردار دے ڈیرے تے شرم تے نہیں ہوندی
نمبردار کہندا ہاں بی بی ہن تو گل سنا، وہ ساری کہانی سناؤندی ہو، ہاں بھی بندے ہن تو سنا۔ سسو یار شرم نہیں ہے آپ کو؟ یہ بات سمجھ میں نہیں آتی؟ وہ لڑائی جو آپ کے گھر کے کمرے میں ہوئی، آپ اس لڑائی کو پورے برادری میں سنا رہے، اور جب لڑن دی جرت کرے کر دیو تو صلح دی کری کر لیا کرو۔ ہاں بھلا جب لڑ سکتے ہو ایڈے کمرے چ لڑ سکتے ہو تو ایڈے کمرے چ صلح نہیں ہوندی؟ لڑ دے کمرے چ صلح تہاڈی نمبردار کرائے، صلح تہاڈی ایم پی اے کرائے، صلح تہاڈی ڈیریاں تے ہوے، صلح تہاڈی عدالتاں تے ہوے۔ اللہ تو ڈرو۔ قرآن کریم میں ایک سورت ہے جس کا نام الحجرات ہے، اس حجرات سورت میں اللہ نے صلح کے مسائل بیان کیے ہیں۔ صلح کے مسائل حجرات میں بیان کس لیے کیے؟ حجرات کا معنی ہوتا ہے کمرے، حجرہ ایک کمرے کو کہتے ہیں۔ اللہ نے صلح دے مسائل حجرات بیان کر کے دسیا، صلح کمریاں چی کریا کرو، صلح ڈیریاں تے نہ جا کے کریا کرو۔ میاں بیوی دیاں لڑائیاں کمریاں دیاں تے چک کے باہر پھر دیو۔ اللہ پاک سانو انہاں چیزاں تو محفوظ فرمائے۔ پتہ نہیں کی لکھیا، کوئی نظم لکھی ہے؟ اچھا میں سنا دینا، اشعار نے دو تین پڑھ دیں، ایک کوئی ہے۔ ایمان ودامن لئی ایک نعت سنا دیواں، میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں، میرے پیر محمد ایک جان میرے کولے شالا جانا لکھوں مل، ایک جان میرے کولے شالا جانا لکھوں مل، آقا دیاں قدماں تو ہر جان لٹا دیواں، میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں۔ اب بلا تاخیر اس سے پہلے کہ میں اپنے بھائی حضرت مولانا قاری حنیف ربانی حافظہ اللہ کو دعوت دوں، ننھا سا بچہ اس نے بھی 20ویں روزے میں حفظ مکمل کیا ہے۔ اللہ تعالیٰ اس بچے کا حفظ کرنا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ یہ بھی اپنا سبق سنانا چاہتا ہے، ہم بڑی محبت سے اس کا حفظ قرآن مکمل ہوا ہے، ہم اس کا سنتے ہیں۔ اللہ اس کو علم و عمل کی توفیق عطا فرمائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلا جنوبہم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا إنك من تدخل النار فقد أحظيته وما للظالمين من أنصار ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد صدق الله العظيم.